دیزوں لیکن میرے نبی دے نام نامی اسم گرامی محبوب دا نام ہے اور محبوب دا نام جڑا عرشہ دے مقامیاں دے اتے لکھیا ہویا جس نے سج کے حضرت آدم علیہ السلام کی توبہ قبول ہوئی ہے آج بنی اسرائیل کی قوم دا ہے کفران وہ یار میرے نبی دے نام دی قدر کرنے ہویا آج نبی دا نام چوب کی اکھا نال ڈالے نبی تے درود بھیجے حکمت و درود بھیجے اللہ علم کرم والیاں فرماویں کہ آپ کلمہ بھی اپنے نبی دا پڑھنے ہیں آپ کلمہ بھی اپنے نبی دا امتی بھی آخر زمان نبی دے نوکر بھی آخری نبی دے جس وقت نبی دے غلام آپ نبی دے محبت نہ درود و سلام پڑھ سو نبی دے درود بھیجے سو خدا دی قسم ساری جڑی بے رونق عبادت ہے نبی دے درود و سلام دا صدقہ مٹھا سلام بن گئے یا اللہ دی بارگاہ مقبول ہو رہی اتنی بات رحمت والے نبی سفر کے اندر جا رہے ہیں سفر کے اندر رستے کے اندر غلام بھی نال رستے کے اندر غلام کو بھوک لگی کہتے سونا بھوک لگی اللہ اکبر تے روٹیاں موجود انسان نہ کوئی نہیں اچھا میرے نبی فرمایا بیٹھ جاؤ چند منٹ بعد چند لمحے گزرے شہد کی مکھی آئی یا سبحان اللہ شہد کی مکھی آئی میرے باپ علیہ السلام دے گوش مبارک کے قریب آ کے اپنی بن بنا نبی نو گلاں سنائیاں معصوم نو گلاں سنائیاں شہد کی مکھی نے معصوم دی بارگاہ عرضی پیش کی تھی عرض کرتی سونیا اس پہاڑ کی اگلی سائڈ تے نا اساں چھتا بنایا ہوئے شہر کا چھتا جو چھتے دے اندر سونا باقی موجود ہے کسے غلام کو بھیجنا لایا میں باقی کسے غلام کو بھیجنا سونے میرے کبھی فرمایا سونا جی آقا فرمایا اس بکھی نے کٹھے چلا جایا ہے اللہ اکبر نبی کے غلام و نبی کے عاشقوں چل گیا حضرت علی المرتضی شیر خدا پہاڑ کی دوسری سائڈ تے پہنچے ویکھے درختوں تے شہد دا چھتا شہد کرے واپسی ہے مکھی واپس نبی دی بارگاہ دے اندر اور میرے کریم آقا رحمت والے نبی مکھی دے نال گلاں کر رہے ہیں اے میاں اے او نبی جڑا نبی مکھیاں دی بولی بھی سمجھن والا ہے سبحان اے تواڈی ساری اولاد سادہ آقا دا من توجہ نہ دے غور و فکر نہ کرے لیکن اللہ نے میرے نبی کو کیسا مقام عطا فرمایا شان عطا فرمائی کیسی عظمت عطا فرمائی سرکار مکھی دی بولی سمجھ رہے ہیں مکھی دے نال گلاں فرما رہے ہیں اور حدیث پاک دے اندر آیا میرے نبی فرمایا اے شہد دی مکھی دسا تسا شہد کیویں تیار کرے گیو سبحان اللہ اے مکھی کیویں بنے گیو عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا مجمعنا اسا شہد یا مکھیاں ساریاں صبح سویرے جنگلات دے اندر ٹرونیاں ہیں جنگلات دے اندر پھرونیاں ہیں اسا مختلف رس جوس پیانیاں ہیں جڑا رس کٹھا کرنیاں ہیں آ کے او رس چھتے دے اندر اگل دینیاں ہیں اللہ تبارک و تعالی اس رس کو شہد بنا چھوڑے نے اللہ اس رس کو شہد بنا دے میرے نبی فرمایا شہد کا بنے دے لیکن وہ شہد رس جڑا ہوندے کوڑا بھی ہوندے جڑا جوس پیانی ہو پھکا بھی ہوندے اللہ پر کھارا بھی ہوندے کھٹا بھی ہوندے تے شہد میٹھا ہوندے یہ مٹھاس کیویں پیدا ہوندی ہے اور شہد دی مکھی عرض کردی یا رسول اللہ اساں جس وقت رس جوس پیانی ہے مختلف درخت مختلف پودیاں دے رس جوس کے کوئی کھٹا رس ہوندا ہے کوئی اللہ پر کڑوا رس ہوندا ہے کوئی پھکا رس ہوندا ہے کوئی کھٹاس والا ہوندا ہے کوئی کھارا ہوندا ہے جس وقت اساں اپنا سارا رس واپس چھتے دے اندر اگلے دیا ہے اور چھتے دے اگل دے اور سونیا تواڈی ذات تے درود و سلام بھیجنا شروع کر دے اللہ اکبر یا رسول اس وقت فرمایا مل کے پڑھ لو صلی علی صلی علی صلی علی پڑھو صلی علی صلی
پاک دی برکت دے نال درود پاک دے صدقے کرم نوازی ہو جاوے کوڑا رس شفا والا بنتا ہے سبحان اللہ اے میاں کھٹا رس مٹھا کر کے جس شہر کے اندر رب نے شفا والا کھجوریاں اے نبی دے رب مکھی ہو کے نبی دے درود و سلام بھیجے رب ایدیاں کرم والیاں فرماوے جے نبی دا غلام اشرف المخلوقات نبی دے درود و سلام بھیجے سی خدا دی قسم ہے دنیا وچ بھی بیڑے پار ہو سن قبر وچ بھی بیڑے پار ہو سن میدان محشر وچ بھی بیڑے پار ہو سن تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس واسطے نبی دے غلامان اس بندے نوں جس دے نال پیار ہوندا ہے جس دے نال محبت ہوندی ہے اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں اسی دی تعریفاں کرے سبحان اللہ اسی دے گن گنائندے ہر وقت رسول اللہ میری زبان تو فلاں دا ذکر کر بیٹھا میرے جو محبوب ہویا اس نال محبت ہے کوئی اور سے پیا تو یارو جس بندے نوں جے نال محبت ہوندی ہے جے کو سرکار نال محبت ہوسی اور اٹھدیاں بیٹھدے پر نبی دی گلاں کرے سی اٹھدیاں بیٹھدے یاد دی تعریف دے اندر محبوب دی یاد دے اندر کسی نے درود بھیجدا پی کسی نے سلام بھیجدا پی یارو بندہ کیڑا خوش نصیب ہے کیڑا قسمت دا لکی ہے پیا تو یارو کوئی دنیا دار نوں ہر وقت یاد کرے او نبی دا غلام کیڑا خوش نصیب ہے 24 گھنٹے نبی بھی یاد کرے سبحان اللہ اٹھدے بیٹھدے چلدے پھردے نبی دی یاد دے اندر وقت گزرتا پی ہے اس واسطے نبی دے غلام آؤ دل دے اندر نبی دی محبت بٹھاؤ نبی دا پیار بٹھاؤ نبی دا عشق بٹھاؤ اگر چاہتے ہو تو ساری تھوڑی روزی کی در برکت ہوئے تھوڑے رزق کی در برکت ہوئے نبی نے درود و سلام دے پھول بچھاور کرو انشاءاللہ نبی نے درود و صدقہ اللہ روزی رزق کے اندر برکت عطا فرما رہی سی اللہ عمر کے اندر برکت عطا فرما رہی سی اللہ درود پاک کی برکت کے نال زبان کے اندر تاثیر پیدا کرتے سی اللہ زبان کے اندر بھی برکت عطا فرما رہی سی اللہ تبارک و تعالی اپ سارے کو زیادہ سونے محبوب دی بارگاہ کے اندر درود و سلام دے نذرانے پیش کرنے دی توفیق عطا فرماوے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین